سنتے حمد و ثنا بزرگی بڑائی کبریائی اللہ جل جلالہ دی ذات واسطے ان گنت بے شمار درود و سلام سید الانبیاء اشرف الانبیاء محبوب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ دوستو اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں کئی سوالات کیتے تے اللہ دے پاک نبی جناب محمد پاک ساری کائنات دے سردار نے اللہ دے حکم دے نال مکے والیاں نوں لاجواب کر دیتا، لیکن پھر بھی انہاں دی برابر کوشش رہی ہے کہ آمنہ دے نال ساری کائنات دے سردار جناب محمد پاک نوں پریشان کیتا جائے۔ انہاں ایسے طریقے استعمال کیتے، انہاں جا کے مدینے دے یہودیاں دے کولوں ایسے سوالات پوچھے کہ یارو سانوں سوال دسو، اسی نبی نوں جا کے سوال کریے، اسی آمنہ دے لال دے سامنے سوال پیش کریے، اللہ دے محبوب پیغمبر نوں لاجواب کر دئیے۔ اور یہودیاں نے انہاں نوں سوال دسے، اللہ دے محبوب پیغمبر کو آ کے انہاں نے سوال کیتے، اللہ دے محبوب نبی نے انہاں دے سوالاں دا جواب درست دیتا ہے۔ پھر انہاں کہا سانوں ایسا سوال دسو کہ ایسا اللہ دے محبوب نوں جا کے وہ سوال کریے جی وجہ تو وہ لا جواب ہو جانا، جواب نہ دے سکن۔ اور پھر یہودیاں نے کیا نبی دے کولوں یہ جا کے سوال کرو کہ یعقوب علیہ السلام کرام دے وچ انہاں دی اولاد اور جناب یعقوب علیہ السلام مصر دے وچ یہ کیویں پہنچے، انہاں دا مصر جان دا سبب کی بنیا۔ آج مالک دی توفیق نال واقعہ بھی حضرت یوسف علیہ السلام دا بیان کراں گا کہ کیویں انہاں نوں پریشانیاں آئیاں۔ انہاں نے میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر دے کول جا کے جدوں یہ سوال کیتا نا کہ یعقوب نبی دا مصر جان دا کی سبب سی، انہاں نے آ کے جدوں میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر دے کولے سوال رکھیا نا کہتے اللہ دے نبی جی اگر تسی سچے ہو تے دسو کہ اللہ دے نبی یعقوب مصر کیوں گئے، انہاں دی اولاد کس طرح گئی۔ توجہ فرمانا، اللہ احکم الحاکمین نے اپنے نبی دے اوپر ایک پوری سورت یوسف نازل فرما دی اور سورت یوسف نازل کر دی تھی کہ یعقوب علیہ السلام کے 12 بیٹے سن، اور اللہ رب العزت نے جیڑی یہ سورت نازل فرمائی ہے نا یہ غالباً رکوع بھی 12 ہی نے اور یہ آیات بھی تقریباً 111 یا 112 کے قریب ہے۔ اور دیکھو انہوں نے سوال کیتا کہ یعقوب مصر کیسے گئے، اللہ نے ایسی سورت نازل کر دی تھی جدیاں 111 آیات نے اور جناب 1600 کلمات نے،
اور 7166 دے حروف نے اللہ پاک نے نازل فرمائے نے، اور اللہ پاک نے فرمایا پیارے یہ صرف اتنا ہی پوچھتے ہیں کہ یعقوب مصر کیسے گئے، کیوں گئے؟ اللہ فرماتے آؤ میں تفصیل دے نال انہاں دا شجرہ نسب دسنا وا۔ اللہ اکبر اللہ، میں کی شان عطا فرمائے، کیڑیاں کیڑیاں عظمتاں عطا فرمائیاں، اور ایسی پیاری صورت ہے اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر نے کیا ہے اپنے غلاماں نو، اپنے چھوٹیاں نو، اپنے وڈیاں نو اے سورت سکھا دیو، اے سورت پڑھیا کرن۔ پیارے پیغمبر جناب محمد پاک ساری کائنات دے سردار نے فرمایا ہے جڑا بندہ اے سورت یوسف پڑھے گا اور سنے گا اللہ پاک او دے اتے بہت دیاں سختیاں آسان کر دے گا، اللہ پاک بہت دیاں سختیاں تو بچا لے گا، اور اللہ پاک او دے دل نو حسد تو، بغض تو، کینے دی بیماری تو پاک تے صاف کر دے گا۔ دوستو اے قرآن اتنا قیمتی ہے اور اتنی قیمتی صورت ہے، اللہ اکبر اللہ۔ کوئی انسان پڑھے اللہ رب العزت دنیا پریشانیاں بھی دور فرما دیں گے، اور اللہ رب العزت نے اس واقعہ کو بیان کرن تو پہلے نا اللہ پاک نے اپنے قرآن دے بارے دے اندر ارشاد فرمایا لوگو میں وہ قرآن دسن لگا وا سن لو۔ اللہ پاک فرمانے نے الف لام را تلک آیات الکتاب المبین۔ اللہ پاک فرمانے نے جڑی آیت میں پڑھن لگا ہاں میرا محمد پڑھ کے سنائے گا، فرمایا تلک آیات الکتاب المبین، اے آیات کتاب مبین دیے، لوح محفوظ دیے، اِنَّا انزلناہ قرآنا عربیا۔ اللہ رب العزت فرماتے ہیں اے مکے والیو، اے مدینے والیو، اے عربیو، اے آدمیو سن لو۔ اللہ پاک فرماتے ہیں اگر میں چاہتا تے قرآن نو میں پنجابی وچ بھی نازل کر سکدا سا، اگر میں چاہتا اس قرآن نو اردو وچ بھی نازل کر سکدا سا۔ اللہ اکبر اللہ، کسی بھی زبان وچ میں قرآن نازل کر سکتا تھا، لیکن اللہ پاک فرماتے ہیں اِنَّا انزلناہ قرآنا عربیا، میں اس واسطے یہ قرآن نو عربی زبان دے وچ نازل کیتا ہے۔ کیوں عربی زبان دے وچ نازل کیتا ہے؟ میرا محمد پاک بھی عربی ہے، میرا نبی بھی عربی ہے صلی اللہ علیہ وسلم، اس واسطے میرا نبی عربی ہے، عربی اللہ اکبر اللہ، مکے والے بھی عربی نے، آپ نے فرمایا عربیاں دے نال پیار کریا کرو۔ میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے میرے صحابہ عربیاں دے نال پیار کریا کرو۔ صحابہ پاکاں نے پوچھا کیوں؟ آپ نے فرمایا میرے صحابہ میں بھی عربیاں تے قرآن بھی عربی ہے، اللہ اکبر اللہ، میں بھی عربی ہاں تے قرآن بھی عربی ہے، اللہ اکبر۔ بلکہ میرے نبی نے فرمایا ہے کہ جنت والیاں دی جنتی زبان بھی عربی ہے نا، اللہ اکبر اللہ۔ اس واسطے اللہ دا کلام ویسے تے ہر زبان سمجھ لیندے نے، اللہ اکبر اللہ پاک نو دے کوئی مشکل نہیں۔ اور کہندے نے کوئی پٹھان گیا نا طواف کرے تے طواف کردا کردا کہندا میرے اللہ میں اتنا خرچہ کر کے آیا ہاں، بچے بیوی نو چھڈ کے آیا ہاں، لمبا سفر کر کے آیا، مالکا ہن تینوں معاف کرنا ہی پئے گا مینوں، میں آ گیا ہاں۔ اللہ اکبر اللہ، پنجابی کیا ہاں میں، اللہ اکبر توجہ فرمانا۔ اور دوستو غور کرنا،
اور کوئی اردو بولے پاویں کوئی پنجابی بولے پاویں کوئی جناب میواتی بولے اور پاویں کوئی پشتو بولے اللہ رب العزت فرماتے نے میں تھوڑے ساریاں دیاں زباناں سمجھنا وا میں جانوراں دیاں زباناں بھی سمجھنا وا او مالک او پوری دنیا دا خالق اور جنہیں اپنی مخلوق دا پتہ ہی نہیں رکھنا وہ پھر مالک کا دائے اللہ اکبر اللہ اللہ پاک نو پتہ ہے اے پتھر وچ کیڑا ہے اینو میں رزق دینا ہے کسے نو کی پتہ اللہ اکبر اللہ اللہ دی مخلوق ہے اللہ نو ساریاں دا پتہ ہے تو جو فرمانا اللہ اکبر اللہ اللہ پاک فرماندے نے انا انزلناہ قرآنا عربیا اساں نے قرآن نو عربی دے وچ اس واسطے نازل کیتا ہے لعلکم تاکلون اے مکے والیو تاکہ تہاڈی سمجھ دے وچ گل آ جاوے اللہ اکبر اللہ اے مکے دے لوگ بڑے درخت لوگ سننا اے بڑے جناب پتھر دے لوگ سننا اللہ اکبر اللہ اللہ نے اس واسطے عربی وچ نازل کیتا ہے اے میرے محمد نو اے نہیں کیا کہ اسی عربیاں اور قرآن پنجابی ہے قرآن کسے اور زبان دے وچ اللہ اکبر کتے او اعتراض نہ کر دیندے اللہ اکبر اللہ اے انہاں لوکاں دا اعتراض بھی ختم ہو گیا ہے وہ عربی سی قرآن بھی عربی ہے نا اے قرآن پڑھ بھی لیندے نے عربی بول بھی لیندے نے نا اے عربی نو سمجھ بھی لیندے نے توجہ فرمانا ہن یعقوب علیہ السلام دا قصہ شروع ہون والا ہے نا اللہ دے نبی جناب محمد پاک اور ساری کائنات دے سردار ایتھے آپا نے پوچھیا ہے کریم بن کریم اللہ اکبر اللہ کریم بن کریم اے اچھا اچھے دا بیٹا اے اچھا اچھے دا پوتا کون ہے آپ نے فرمایا ہے جدے دل وچ تقوی ہوئے گا صحابہ کہندے نے اے اللہ دے رسول اساں نے خاندان دے لحاظ دے نال پوچھیا ہے آپ نے فرمایا ہے اے یوسف بن یعقوب بن اسحاق اے بن ابراہیم اے شجرہ نسب کیوں ہے اللہ اکبر اللہ اے فرمایا یوسف اے بھی نبی ہے اور یعقوب بھی نبی ہے اللہ اکبر اللہ اے نا دادا بھی نبی ہے بلکہ اے نا دا پردادا بھی نبی ہے نا اللہ اکبر اللہ اور یوسف کون ہے اور یوسف علیہ السلام اے نو یوسف اس واسطے کہندے نے اجو یوسف علیہ السلام پیدا ہوئے سننا اے ماں کہندی اللہ مینوں ایک بیٹا عطا فرما دے اللہ اکبر اللہ اے دا نام یوسف رکھ دیتا ہے اور بعد نے لکھیا یوسف دا معنی ہے غمخوار اللہ اکبر اللہ اللہ دے پاک نبی یوسف علیہ السلام نو بڑیاں جناب پریشانیاں آئیاں بہت غم آئے اللہ اکبر انہاں صبر کر کے دسیا ہے نا دیکھو اللہ پاک اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے سورت نازل فرمائیے اور بعد نے اور یوسف علیہ السلام دے جدائی دے اسباب بیان کیتے نے اسباب لکھے نے اور یعقوب اور یوسف علیہ السلام دی جدائی کیوں ہوئی ہے اللہ اکبر اللہ اللہ پاک نے یوسف علیہ السلام نو انیاں شان عطا کیتیاں انیاں عظمت عطا کیتیاں نے انی شان والے انی عظمت والے اللہ رب العزت نے اپنے قرآن دے اندر اپنے پیارے نبی یوسف دا نام 26 واری لیا ہے بندے نا اللہ تو پیارے اللہ اکبر اللہ اللہ پاک نے اپنے جناب یوسف نبی دا اپنے کلام مقدس دے اندر 26 باری نہ لے آئے نا اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ نے ویسے بھی اور ایسیاں خصوصیتاں عطا کی دیا سن او کی سن اللہ پاک نے اور پوری دنیا دے وچ اور سب تو زیادہ حسن دیتا ہے تے کلے اور یوسف علیہ السلام نو دیتا ہے نا اللہ اکبر اے حسن
اپنے نبی نو یوسف نو اللہ نے دیتا ہے کائنات دے وچوں عطا ونڈ کے اپنے نبی یوسف نو حسن دیتا ہے اللہ اکبر اللہ اور عورتاں دے وچوں اللہ پاک نے عطا حسن اما جی سارا نو دیتا ہے اے جناب ابراہیم علیہ السلام دی بیوی ہے اور اسحاق علیہ السلام دی والدہ نو اللہ نے عطا حسن دیتا ہے اور مرداں دے وچوں حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حسن عطا کیتا اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام دا اور دوستو سبب ویکھنا امام قرطبی رحمت اللہ علیہ نے لکھیا ہے نا ایک دن اللہ دے پاک نبی جناب یعقوب علیہ السلام تہجد پڑھ رہے نے انہاں دا بیٹا اے چھوٹا جا 8 یا 10 یا 12 سال دا اے جناب یوسف علیہ السلام ہوئے گا نا اے یعقوب علیہ السلام اے تہجد پڑھ دے نے حضرت یوسف علیہ السلام کول ستے ہوئے نے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام ایک خراٹے لے رہے نے خراٹے لے رہے نے نا اللہ اکبر اللہ اللہ دے نبی دی کال جڑی ہے عرشاں والے دے نال ملی ہوئی سی اے یعقوب نبی اے تہجد پڑھ رہے سن نا جدوں بیٹے دی اے خراٹے لین دی آواز سنیے نبی نو فکر پے گئی اللہ اکبر اللہ پتہ نہیں یوسف نو کی ہو گیا ہے ادھر دھیان اللہ والوں ہٹ گیا ہے ہن دھیان ادھر ہو گیا ہے اللہ اکبر اللہ ایک باری انج ہویا ہے اور 2 باری ہویا ہے نا اللہ پاک نو آسمان تے بیٹھے رب نو غصہ آ گیا ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی یعقوب اللہ اکبر اللہ تیرے دل وچ میری محبت سی اللہ اکبر اللہ ہن تیرے دل وچ میں رہندا سا تیرے دل وچ میریاں محبتاں سن اللہ اکبر میری تہجد پڑھ رہا سا اے میرے نبی اے یعقوب ہن تیرے دل دے اندر یوسف نبی نے جگہ بنا لئی ہے ہن تیرے دل وچ تیرے پتر یوسف دا اے خیال آ گیا ہے اپنے دل وچ اونوں جگہ دے دتی ہے ہن یوسف تیرے دل اندر جگہ بناون لگ پیا ہے عرشاں والے نے کیا ہے اے میرے یعقوب ہن میرا وی مینوں وی رب جی نے کہنا ہے نا اے 40 سال تک اس پتر دا منہ نہیں دیکھ سکے گا میرے نال کال ملی توڑ دیتی ہو کی وجہ بن گئی ہے اللہ اکبر اللہ دے نبی نے کہا قرآن نے کہا اولاد فتنہ ہے اللہ فتنے تو بچا کے رکھے اللہ اکبر اللہ اور فرمایا اس بیٹے اپنے یوسف دا ہن میرے یعقوب نبی 40 سال تک دا منہ نہیں دیکھ سکو گے اللہ اکبر اللہ اللہ دی سناب سچی اللہ سچی تے سچی محبت اپنے نال ہر مسلمان نصیب فرما دے اور محبت ہوئے تے سچی ہوئے محبت ہوئے تے اللہ نال ہوئے اور محبت ہوئے اللہ دے نبی دے نال ہوئے اور محبت ہوئے تے رب دے قرآن دے نال ہوئے اور محبت ہوئے تے مسجد دے نال ہوئے اور پیار ہوئے تے مسجد دے نال ہوئے اللہ اکبر میرے نبی نے فرمایا ہے اور جڑا بندہ مسجد دے نال پیار کردا ہے مسجد دے وچ بیٹھدا ہے اور ذکر اذکار کردا میرے نبی نے کیا ہوئے امام دی دعائی دے دیو اللہ اکبر اللہ دوستو توجہ فرمانا اللہ اکبر اللہ محبتاں سچیاں نصیب فرمائے نا اللہ نے دل دیتا ہے تے محبت بھی اللہ دے نال ہوئے اللہ نے جناب زندگی دیتی ہے اور ذکر بھی اللہ دا ہوئے اللہ نے بولن واسطے زبان دیتی ہے یہ ذکر بھی اللہ دا زبان دے اتے ہونا چاہیے اللہ اکبر اللہ اللہ دے نال سچی دے پکی محبت ہونی چاہیے تو جو فرمانا اور دل ایویں نہیں یہ دل کدی کسے پاسے انسان نو لے جاندا ہے نا یہ دل ہی شیطانی والے پاسے لے جاندا ہے یہ دل ہی کھچ کے یہ سرمیاں وچ لے جاندا ہے یہ دل ہی کھچ کے اللہ اکبر اللہ میلیاں منڈیاں چ لے جاندا ہے یہ ہوئی دل صحیح طریقے دے نال اللہ نال لگا ہوئے مسجد وچ لے آوندا ہے نا اور کسے کہن والے نے بڑی پیاری
گل کیتی نا او دل بستی او مالک مولا دی اللہ اکبر اللہ او دل بستی او مالک مولا دی اینو سمجھی نہ قبر شاہ دولا دی اور رکھی آس اس اللہ اولادی اور سب تیریاں دل تھی کا دے توں اور سائیں وعدت ناد وجا دے توں اور دل قدسیاں دے تڑپا دے توں اللہ اکبر اللہ ایسا ذکر کرو اس طرح دا ذکر کرو تہاڈا ذکر سن کے اللہ دے فرشتے بھی حیران ہو جان اللہ اکبر اللہ اللہ پاک فرماندے نے نحنو نقص علیک احسن القصص اور بعد نے لکھیا ہے میرے اور آپ دے پیر و مرشد دے صحابہ آپ دے سامنے آ جاندے نے کہندے نے پیارے محبوبہ سانو کو اچھا جا قصہ سناؤ سانو اچھا جا کو واقعہ سناؤ نا اللہ اکبر اللہ دے نبی جی ایک کلام عرشاں والے رب دی ہوئے تے زبان تہاڈی ہوئے کلام اللہ دی ہوئے تہاڈی زبان دے وچوں واقعات نکلن اللہ اکبر اللہ آپ دی زبان ہوئے اللہ نے سورہ یوسف نازل کر دتی اور فرماندے نے اے میرے محبوب پیغمبر انہاں نوں ایک قصہ پڑھ کے سنا دیو یوسف نبی دا اللہ اکبر اللہ فرمایا نحنو نقص علیک احسن القصص اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر میں بہت پیارا قصہ پڑھ کے سنان لگا ہاں بما اوحینا الیک ھذا القرآن وان کنت من قبلہ لمن الغافلین اللہ پاک فرمانے نے میں سنانا وا تینوں ایک قصے دے بارے دے اندر اللہ اکبر اللہ پہلے کوئی پتہ نہیں اللہ پاک فرمانے نے اذ قال یوسف اللہ نے اپنے محبوب نے سنایا محبوب نے صحابہ کو سنایا اللہ اکبر اللہ توجہ فرمانا اللہ اکبر اللہ پاک فرماندے نے اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین اللہ اکبر اللہ دے نبی یوسف دی عمر اور 7 یا 10 یا 12 سال دے قریب سی اور دوستو تو جو فرمانا اور شب قدر اللہ اکبر اللہ شب قدر دی رات نا او کیڑی بابر قدر آتے 1000 مہینیاں تو افضل رہتے اور جمعے دادے نے اے یوسف علیہ السلام نو ایک خواب آیا ہے نا ایک خواب ویندے نے اور صبح اٹھے نے اور جناب یعقوب نبی نو اپنے باپ نو سناندے نے اے میرے ابو جی یا ابت انی رائیت عشرا کوکبا ابو جی میں ویکھیا کیے ایک خواب ویکھیا ہے اللہ اکبر اللہ یا ابت انی رأیت احد عشرا کوکبا ابو جی میں خواب ویکھیا ہے 11 ستاریاں نو ویکھیا ہے والشمس والقمر ابو جی میں ویکھیا ہے اے سورج نو ویکھیا ہے اور چاند نو ویکھیا ہے رأیتہم لی ساجدین ابو جی میں ویکھیا کیے مینوں چاند تے سورج 11 ستارے مینوں سجدہ کردے پے اللہ نے کنیاں عظمتاں عطا فرمائیاں اپنے نبی یوسف نو اللہ اکبر فرمایا ابو جی اے چاند تے سورج اے ستارے مینوں سجدہ کر دے دینا اللہ اکبر اللہ اے نبی دا خواب ہے نا اے نبی دا خواب سچا ہویا کردا ہے ابراہیم خلیل اللہ علیہ السلام نو بھی خواب آیا سی میرے
ابراہیم اللہ اکبر اپنے بیٹے دی گردن دے اوتے چھری چلا دے اللہ اکبر اللہ اے بھی سچا خواب ہے نا او میرے مصطفیٰ جناب محمد پاک اور ساری کائنات دے سردار نو بھی خواب آیا سی اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نے احرام بنیا ہویا ہے اور قربانیاں نال لیاں نے نا ایک کعبۃ اللہ دا طواف ہو رہا ہے آپ نے فرمایا ہے اے میرے صحابہ تیاری کر لو اے سچا خواب ہے نا اے صحابہ نے تیاری کر لئیے انہاں نے جناب حدیبیہ دے مقام دے اوتے اللہ اکبر اللہ اوتھے روک لیا ہے نا اوتھے قربانیاں کیتیاں نے اے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کیا اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر جی اے کیا تہاڈا خواب سچا نہیں سی کیوں نہیں توڑ پہنچے کی وجہ ہے آپ نے فرمایا ہاں عمر یار فرمایا سچا سی اللہ نے اے دسیا سی کہ تسی احرام بن کے طواف کرو گے لیکن اللہ نے اے نہیں سی دسیا عمر اس سال کرو گے یا اگلے سال کرو گے اللہ حکمتاں میرے اللہ دیاں نے نا اللہ اکبر اللہ دے نبی فرمانے ہاں یار عمر انشاءاللہ آئندہ سال اگلے سال میرے نبی نے پھر طواف کیتے نے نا اللہ اکبر یعنی کہ جڑی میں بات کرنی چاہنا وہاں انبیاء دے خواب جھوٹے نہیں ہوندے انبیاء دے خواب سچے ہوندے نے اور وہی بھی وہی ہے اور خواب بھی وہی ہے اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے میں ایک دن حتیم دے وچ سوتا ہویا سا بڑی مزیدار گل ہے سنن والی غور کریا جی اے بھی میرے محبوب دا شان ہے میرے نبی دا مقام ہے توجہ فرمانا اللہ نے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے میں ایک دن حتیم دے وچ سوتا ہویا سا میرے کول آن والے دو فرشتے آئے نے اور آ کے کہندے نے اے کون ہے اے دوسرے نے کیا ہے اوے جڑا سارے جہان تو افضل ہے اے سارے جہان تو اونچیاں شاناں والا محمد ہے ایک کہندا پھر یارے دیگارے دا وزن تے کر کے ویکھیے اللہ اکبر اللہ دا وزن کرو آپ نے فرمایا ہے انہوں نے ترازو لا دیتا ہے اللہ اکبر اللہ اور دوستو کہانیاں سنان دے اسی آتی نہیں ایسے ہی بخاری دی روایت نا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے انہوں ترازو لا دیتا ہے اللہ اکبر اللہ اور ترازو دے ایک پلڑے دے وچ اللہ دے نبی فرماندے نے مینوں بٹھا دیتا ہے اور دوسرے پلڑے دے اندر اللہ اکبر اللہ انہاں ایک بندہ پا دیتا ہے ایک پاسے نبی فرماندے نے مینوں نہ بٹھا دیتا ہے اور میرا وزن کیتا ہے تے میرا وزن جیڑا ہے نا او دے نال زیادہ نکلیا ہے توجہ فرمانا اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے اور پھر دوسرے پاسے انہاں 10 بندے بٹھا دیتے نے نا آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے پھر 10 دے نالوں بھی وزن جیڑا زیادہ ہویا ہے نا اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے ایتھے ہی بس نہیں کیتی انہاں نے جناب ایک پاسے 100 بندہ بٹھا دیتا ہے میرے نبی فرماندے نے میرا وزن پھر بھی جناب انہاں نالوں زیادہ ہے ان جو نہ دا چھاپا اتا چکیا گیا نبی فرماندے نے ہو سکتا شاید میرے اوتے نہ ڈگ پین اللہ اکبر اللہ فرمایا 100 بندہ بٹھایا میں پھر بھی انہاں دے نالوں وزنیاں نا اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے اور پھر ایتھے بھی بس نہیں کیتی اللہ دے نبی فرماندے نے اور دوسرے پاسے انہاں پھر 200 بندہ بٹھا دیتا ہے نا اللہ اکبر اللہ دے نبی فرماندے نے میرا وزن جڑا پھر بھی زیادہ ہے نا اللہ اکبر اللہ دے نبی فرماندے پھر ایتھے بھی بس نہیں ہوئی اور پھر دوسرے پاسے وہ کون سن اللہ دے فرشتے سن نا وہ نبی دا وزن کر رہے نے اللہ دے نبی فرماندے پھر انہاں نے اور 500 بندہ ایک پاسے بٹھا دیتا ہے نا میرے نبی فرماندے نے میرا وزن
پھر انہاں نالوں بھی زیادہ نکلیا ہے 500 نالوں بھی زیادہ میرے نبی فرماندے نے پھر دوبارہ انہاں انج کیتا ہے ایک پاسے 1000 بندہ بٹھا دیتا ہے اللہ اکبر میرا وزن 1000 نالوں بھی زیادہ ہے اللہ اکبر اللہ او کہتا ہے ایک پاسے آمنہ دے لالے اللہ اکبر او فرشتہ ایک کہن لگا اے دے آمنہ دے لال ساری کائنات دے سردار دینا او یار جگر او پاویں ایک پاسے اور 7 زمینہ پا دے اور 7 آسمان پا دے اور بلکہ سارا جہان ہی پا دے اے میرے نبی دا بدن پھر بھی زیادہ ہوئے ایتھے سوچن والے سوچ دینے اور نبی دا جسم بڑا ہوئے گا اور نبی دا قد بڑا ہوئے گا اور نبی بڑے موٹے تازے ہونگے اور نہیں اے بات سمجھن والی ہے اے نقطہ سمجھن والا ہے نا اور دوستو وزن ایسی تو لیا گیا اوتھے شان تو لیا گیا سی میرے نبی دا مقام تو لیا گیا اللہ اکبر اللہ اور میرے نبی دا شان تو لیا گیا سی انہاں گیا ایک پاسے پامیں سارا جہانی بٹھا دیو میرا محمد پھر بھی وزنی ہوئے گا صلی اللہ علیہ وسلم آپ دی شان تے عظمت دے کی کہنے دینا اے میرے نبی پاک نو خواب آیا ہے اور جڑا بالکل سچائے نا اس واسطے اور میرے بھائیو وہی بھی وہی اور نبی دا خواب بھی وہی اللہ سمجھن دی توفیق عطا فرمائے توجہ فرمانا اللہ اکبر اللہ اے یوسف علیہ السلام دا خواب نا اللہ اکبر اللہ اور سن لو کہندے نے میرے ابو جی اے مینوں راتی خواب آیا ہے نا اور جدوں باپ نے اے یوسف علیہ السلام دا خواب سنیا ہے نا اللہ اکبر نبی سن اور سمجھ گئے کہندے کینے کالا یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکید لک کیدا ان الشیطان للانسان عدو مبین باپ یعقوب کی کہندا ہے اللہ دے نبی فرمانے ہیں یوسف اے میرے پترا اے خواب اپنے بھائیاں نو نہ کیتے دس پینا اللہ اکبر اللہ اپنے بھائیاں نو خواب نہ دسنا اے تیرے واسطے کوئی ایسا بہانہ کھڑا کر دیں گے اللہ اکبر اللہ اے شیطان بندے دا اے دشمن نا اے جناب یوسف علیہ السلام دا ابو اللہ اکبر اللہ بھی سمجھاندا ہے نا وَكَذَلِكَ يَجْتَبِيكَ ربک ویعلمک من تاویل الاحادیث ویتم نعمتہ علیک وعلی آل یعقوب کما اتمها علی ابویک من قبل ابراہیم واسحاق ان ربک علیم حکیم اے میرے بیٹے یوسف تینو اللہ نے پسند کر لیا ہی نا اللہ تینو علم بھی عطا کرے گا اللہ تینو خواباں دی تعبیر بھی سکھائے گا اللہ تینو نبی بھی بنائے گا اللہ تینو رسالت بھی دے گا نا اللہ دے نبی یعقوب علیہ السلام فرماندے نے اللہ تینو انیاں نعمتاں دے گا تینو مالا مال کر دے گا تیرے اوتے ایسے انعام کر دے گا نا اللہ اکبر اللہ اور جویں اے تواڈے بابا اسحاق نبی دے اوتے ابراہیم دے اوتے اللہ نے انعام کیتے سن اللہ اکبر اللہ تو خواب نہیں دسنا کی پریشانی ہے اللہ اکبر اللہ خواب نہیں دسنا اللہ دے نبی اے یوسف 10 بیٹھے نے اللہ اکبر اللہ اگر نہ دس دے تے تک دا مصر کیویں ملنا سی اللہ اکبر اللہ اے خواب دسنا اللہ دے نبی یوسف اللہ اکبر 10 بیٹھے نے اگر نہ دس دے اے مصر دا تخت نہیں سی مل سکدا اے خواب کیویں پورا ہونا سی نا اللہ اکبر اے باپ کہندا اے کسے نو دسنا نہیں لیکن یوسف نبی نے دس دتا ہے نا اے بھائیاں دے دل دے اندر حسد آ گیا ہے نا
یہ دعا کرو اللہ حسد دی بیماری تو بچا دے اللہ اکبر اللہ اور جڑا پہلا قتل زمین دے اتے ہویا سی اور دوستو یہ بھی حسد دی بنا دے اتے ہویا سی اللہ اکبر اللہ تو جو فرمانا نا اے بغض حسد دے کینے تو اللہ ساڑے دلانو صاف کر لے اے بیماری تو اللہ بچا لینا اے پہلا قتل ہویا اے کیویں ہویا ہے نا اے جناب آدم علیہ السلام دے دو بیٹے حابیل تے قابیل سننا حابیل دی بہن دی نال شادی حابیل دی بہن دے نال شادی قابیل دے نال ہونی سی اور قابیل دی بہن دی شادی جیڑی ہے حابیل دے نال سی حابیل دی بہن دی شادی قابیل دے نال ہونا سی اے قابیل دی بہن دی شادی حابیل دے نال ہونی سی حابیل دی بہن جیڑی سی کچھ کالے رنگ دی سی نا اے قابیل دی بہن پیاری سی قابیل کہندا اے میں او دی بہن دے نال شادی نہیں کرنی میں اپنی بہن ہی اپنے کو رکھاں گا اے جناب آدم علیہ السلام نے اے فیصلہ کیتا ہے اللہ دا حکم جدا نہیں جے بلکہ اگر تسی اے فیصلہ کرنا چاہتے ہو نا حضرت آدم علیہ السلام فرماندے نے تمہیں قربانیاں کرو نا حابیل نے بڑا پیارا سونا جہا دمبا لیا ہے نا او دی قربانی اللہ اکبر اللہ آسمان تو آگ آئیے تے انہوں جلا گئیے اللہ اکبر اللہ اے جناب حابیل دی قربانی چل گئیے اے قابیل دی اے قربانی بری سی کمزور سی اللہ اکبر اللہ اے جو سمجھو کمزور دی بھیڑ سی نا اے دی قربانی جیڑی اللہ دے ہاں قبول نہیں ہوئی آگ نے جلایا نہیں اللہ فرمانے نے وَاتُلُوا عَلَيْهِمْ نَبَأَ ابْنَا آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخِرِ قَالَ لَا أُقْتُلَنَّكَ قَالَ إِنَّمَا يَتَقَبَّلُ اللَّهُ مِنَ الْمُتَّقِينَ ایک قابیل دی قربانی قبول ہو گئی ہے کہ حابیل کی کہندا ہے لا اقتلنکا تہاڈی قربانی اللہ اکبر قبول ہوئی ہے اللہ اکبر میری قبول کیوں نہیں ہوئی میں تینوں قتل کر دیواں گا اپنے بھائی نو کہندا میں تینوں قتل کر دیواں گا اللہ اکبر انما یتقبل اللہ من المتقین او کہندا ہے میرے اختیار دی کی گل ہے اللہ پاک اب متقی بندیاں دی قربانی نو قبول فرماندا ہے اللہ اکبر اللہ اور میری گل سنو میرے بڑے بھائیو اگر مینوں مارن دی کوشش کیتی تے سن لو لائن بسطتا الیہ یداکا اللہ اکبر لے تک تولانی مینوں مارن دے واسطے ہاتھ اٹھاؤ گے تے سن لو ما انا بے باسے دن یدیا الیکا جو تواڈی مرضی ہے میرے ویرا کر لے میں تیرے کے ہاتھ نہیں اٹھاواں گا تو میرا بڑا بھائی ہے انی اریدو ان تبوا باسمی و اسم کا تیرا ارادہ ہے اگر تم مینوں قتل کرے گا اے میرا گناہ بھی تیرے اتے ہوئے گا تیرا گناہ بھی تیرے اتے ہوئے گا اللہ اکبر اللہ اللہ دا قرآن کہندا ہے فتا توبات لہو اے نفسو قتل اخی انہیں ایک دن موقع پا کے اپنے چھوٹے بھائی حابیل نو قتل کر دیتا ہے نا اے قتل ہویا ہے حسد دی بنا دے اتے قتل کیتا ہے اللہ نے کیا قابیل اے قیامت تک جننے بھی قتل ہون گے نا اللہ اکبر اللہ اے جننے بھی قتل ہون گے تساں حسد وچ آ کے اللہ اکبر اللہ اے جننے سارے قتل ہون گے یا جننے جہان دے اتے قتل ہون گے جڑا انہاں قاتلاں نو گناہ ملے گا اللہ اکبر تینوں کلے نو گناہ ہوے گا اے حسد دی بنا دے اتے اے تسی جہنم دے وچ پائے جاؤ گے جہنم دے وچ سٹے جاؤ گے اور دعا کرو کہ اللہ پاک حسد دی بیماری تو محفوظ فرما دے اللہ اکبر اللہ او ہن میں کوئی
लोग ऐसे हैगे ने, ऐसे वीर भरा हैगे ने ना, एक दूसरे दे नाल हसद करदे ने, ओदे वास्ते जादू टूणे करवाने ने, इहदा कारोबार क्यों चल गया है, इहदे कोल मोटरसाइकिल कित्थों आ गई है, अल्लाहु अकबर, ये मोटरसाइकिल वाला आंदा इहदे कोल गड्डी कित्थों आ गई है, ये क्यों खुशहाल हो गया है, अल्लाहु अकबर। हालांकि उन्हां दा ये कहना बनदा नहीं, मर्दियां अल्लाह दियां ने ना, ये सियाणे आंदे ने, अगर हांडी उबाले खाएगी वो किसे दा की गवाएगी, अपने कंडे लुएगी ना। अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो फरमाना। एक बात सुना के गल मैं खत्म करा। अहयालुल उलूम दे अंदर लिखी है ना, एक अल्लाह दा दरवेश बंदा एक बादशाह दे दरबार दे अंदर इन्ने की रिवाज करदा सी, अल्लाहु अकबर अल्लाह, और दूसरे पासे ओदे एक हासद खड़ा हो गया है, अल्लाहु अकबर, अल्लाह तवज्जो फरमाना। उस बात करन वाले दे नाल ए हसद करन लग पिया है ना, अल्लाहु अकबर। और जिवें अजकल जनाब चंगे भले पढ़े लिखे ए उलमाए किराम भी हसद कर लेंदे ने, और कई पीर भी अपने आप अंदर अपने भाइयों दे नाल हसद करदे ने। तो जो फरमाना इमाम दमीरी रहमतुल्लाह अलैह ने हयालुल अहवाम दे अंदर लिखिया है ना, ए जनाब ईसा अलैहिस्सलाम नो एक दिन ईसा अलैहिस्सलाम नो एक दिन वेखिया है इबलीस मिलिया है, ए इबलीस ने एक गधियां दे उत्ते कुछ लदया होया है ना, और कहन लगे फरमाते ने ओ की लैके जा रहा है, क्या कहता मैं ताजर हां, कोई सामान लैके ए वेचन जा रहा है, फरमाया है पहले गधे दे उत्ते की लदया होया है ना, अल्लाहु अकबर अल्लाह। वो कहता है मैं सामान लैके जा रहा है, उन्हें पूछया ए किन्नू देन दे वास्ते जा रहा है ना, वो कहता पहले गधे दे उत्ते मैं जुल्म लदया जुल्म लदिया है, उन्हें पूछया है किनू देन जा रहा है, वो कहता मैं हुक्मराना नू देन जा रहा है। ईसा नबी ने ये सवाल कीता पूछया है, और दूसरे दे उत्ते कीए ए कहंदा है दे उत्ते मैं तकब्बर लदिया होया है, और फरमाया है किनू देवेगा, ए किनू देन जा रहा है, कहंदा ए मैं चौधरियां नू देन जा रहा है, ए तकब्बर उन्हां दे वारे दे विच ना। और तीसरे दे उत्ते कीए अल्लाहु अकबर अल्लाह, और कहंदा तीसरे गधे दे उत्ते मैं खयानत लदी हुई है, उन्हें क्या ए किनू देवेगा, ए कहंदा मैं मुंशी लोकां नू देवांगा, और जड़े कलम दी हेरा फेरी कर रहे ने ना, अल्लाहु अकबर। तो जो फरमाना और चौथे दे उत्ते और कहंदा इहदे उत्ते की लदियाई, कहंदा इहदे उत्ते मकर लदे होए, कहंदा दस किनू देवेगा, ईसा नबी ने क्या दस किनू देवेगा, ए कहंदा ए मगर मैं औरतां नू देवांगा, अल्लाहु अकबर अल्लाह, अल्लाहु अकबर अल्लाह। और पंजवें दे उत्ते हसद और कहंदा ए किनू देवेगा, ए कहंदा मैं उलमा नू दे देवांगा, अल्लाहु अकबर। अजे नी समझो सारे तो ज्यादा हसद जेड़ा है अल्लाहु अकबर काम तरफ मौलवियां दे अंदर आ चुकी है ना। और दुआ करो अल्लाह हसद दी बीमारी तो महफूज फरमाए। तो जो फरमाना इसका अल्लाह देता है, ये शेर पाकिस्तान मौलाना मंजूर साहब फरमान लगे और कहते ने एक जगह ते ना नासर बदरी दा साडा प्रोग्राम सी, असी क्या करो बदरी साहब सानू तकरीर पहले कर लेंदे, असी जाना लगा नहीं जी मैनू जल्दी मैं पहला तकरीर करनी है, ठीक है भाई कर ला। कहते 2-3 हज़ार का मजमा सी, नासर बदरी ने तकरीर की, असी भी पुराने खतीब सा और तकरीर करके स्टेज तो थले होया ते मजमा भी सारा उठ गया, 1500-1600 मगर बंदा रह गया। कहते दसो असी हुण की करिए, असी ज़हर दी कुड़ी खा लीए, अल्लाह ने उन्होंने इज्जत दी है ते अल्लाह ने दी है ना, असी सानू हसद नहीं करना चाहिए। अल्लाहु अकबर अल्लाह। और दोस्तों अल्लाह पाक हसद की बीमारी तो महफूज फरमाए ना। और मेरे भाइयों याद रखो अल्लाह अकबर अल्लाह। और बाद लोग उलमा दे नाल भी हसद कर दे, उलमा दे नाल भी बुग़्ज़ रख दे देना। अल्लाह अकबर। अल्लाह दे महबूब पैगंबर और सारी कायनात दे सरदार पैगंबर ने किया है ना। अल्लाह अकबर। और जदों हसद ते बुग़्ज़ रखोगे फिर तुहाडे उत्ते कैसे अज़ाब होणगे और की अज़ाब होएगा।
آمنہ دے لال ساری کائنات دے سردار نے فرمایا ہے نا، بلکہ آج کو 1400-1500 سال پہلے ہی میرے نبی نے فرما دیتا ہے نا، اور لوگ سن لو اذا ابغض الناس علماءهم، حضرت لوگ اپنے مولویاں دے بارے بغض کرنگے، اپنے علماء دے گلے شکوے کرنگے، اور نمازاں بھی پیچھے پڑھنگے، اور جمعے بھی پیچھے پڑھنگے، لیکن دلوں انہاں دے نال بغض رکھنگے۔ اللہ اکبر، اللہ اپنے رشتہ داراں دے نال بغض رکھنگے، اور شادیاں اوتھے کرنگے، اور جتھوں جہیز دی امید ہوئے گی۔ اللہ اکبر، علماء بھی بغض کردے نے، اللہ انہاں نوں ہی معاف فرمائے، اللہ عوام نوں ہی معاف فرمائے نا۔ اللہ اکبر، اللہ اے رشتے اوتھے کرنگے جتھے جہیز دی امید ہوئے گی۔ اور تیسرا کام میں اے بازاراں دے وچ رونقاں زیادہ ہو جان گیاں، میرے نبی نے فرمایا ہے، اور مسجداں وچ رونقاں گھٹ ہون گیاں، اور مسجداں ویران ہون گیاں، پھر اللہ پاک دے عذاب ہی ہونے نے نا۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار نے فرمایا ہے، اور جدوں اے ظالم حکمران اللہ اکبر اللہ مسلط کر دیں گے، پھر عذاب بھی ہی ہونے نے نا۔ اللہ اکبر، اللہ اور دوسرا عذاب اور سرانے بالا بھی اج کر راشی رشوت خور نے، اور چپڑاسی بھی راشی ہے، اور صدر بھی راشی ہے، ہر انسان راشی ہے۔ اللہ اکبر، اللہ ہر عدالت دے اندر رشوتاں چلدیاں نے نا۔ اللہ اکبر، اللہ اس قوم دے حال دے اوتے رحم فرما دے۔ اللہ دے پاک نبی جناب محمد پاک اے ساری کائنات دے سردار نے فرمایا ہے نا۔ اللہ اکبر، اے تو سزا مل رہی ہے، اے تیسرا عذاب یہ ہوئے گا، میرے نبی نے فرمایا چیزاں دے ریٹ ود جان گے، ود گئے نے کہ نہیں ود گئے؟ اللہ اکبر، اللہ عذاب آ رہے ہیں کہ نہیں آ رہے؟ اللہ باپ فرمائے دبئی دے وچ جو حال ہویا ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اللہ باپ فرمائے اللہ کو استغفار کرنا چاہیے، اللہ پاک فلسطین دے مسلماناں دی مدد فرمائے، اللہ انہاں نوں بنی اسرائیلیاں انہاں نوں اللہ پاک اسرائیلیاں نوں دیس تو نابود فرمائے۔ اللہ اکبر، اللہ انہاں کنا پریشان کیتا ہے۔ اللہ اکبر، اللہ فلسطینی اے مسلماناں نوں جناب کٹ رہے نے، گلے کٹ رہے نے، اے بچیاں نوں بے دردی دے نال مار رہے نے۔ اللہ معاف فرمائے ہیں، فرمایا اللہ پاک دے عذاب آڑ گے نا، ہن عذاب آ رہے نے نا، اللہ حسد تو بچائے۔ اللہ اکبر، اللہ اللہ پاک حسد دی بیماری تو بچائے نا۔ اے جڑی میں بات کر رہا سا نا، او حاسد نے اے کہندا اے اینو اللہ نے بڑی عزت دتی ہے، اے دربار بادشاہ دے دربار وچ جا کے اے تقریر کردا اے، اے بادشاہ نوں کہندا اے جا کے، اے کہندا اے او بندہ حسد کرن والا بادشاہ دے کول چلا گیا ہے نا، اے بغض رکھن والا کہندا اے، اے کہندا بادشاہ دے کولوں مینوں بو ہوندی اے۔ اے جڑا بادشاہ دے قریب جاندا سی نا، کہندا مینوں بادشاہ دے منہ دے وچوں بو ہوندی اے۔ حاسد بندہ جا کے کہندا اے، او بادشاہ کہندا اے وی کر اینوں کل نوں میرے سامنے پیش کرنا اے۔ او حاسد نے کی کیتا، او صبح صبح دی دعوت کر لئیے، او دعوت دے وچ نوں کچا لسن کھوا دیتا اے نا۔ اللہ اکبر، اللہ اور جدوں بادشاہ دے دربار دے وچ گیا اے نا، اونے واز کیتی، اے بادشاہ کہندا ہے اینوں میرے کول لے کے آؤ نا۔ اللہ اکبر، اللہ اودے منہ دے وچوں بو آ رہی سی۔ اللہ اکبر، اللہ او بادشاہ نے سدیا، بادشاہ دے کول گیا ہے نا۔ اللہ اکبر، اللہ او بادشاہ دے کول گیا ہے، اپنے منہ دے کے او ہاتھ رکھ رہا ہے۔ اے بادشاہ سمجھ گیا گل ہوئی ہے، اینوں میرے کول بو آ رہی ہے، اس حاسد بندے دی گل سچی ہے، اے جڑا میرے کول نفرت کر رہا ہے نا۔ اور دوستو توجہ فرمانا، وہ بادشاہ نے ایک لیٹر لکھیا ہے اور خط لکھیا ہے، اور یار ان کر فلانے گورنر نے کول چلا جا، انہوں کول خط لے جا، انہوں ایک خط جا کے دے گیا۔ وہی حاسد جیڑا ہے اور رستے دے مل گیا، یار کدھر چلے آئے؟ کہندا بادشاہ سلامت نے مینوں خط دیتا ہے، لیٹر دیتا ہے۔ اللہ اکبر، وہ سمجھدا ہے سی اے بادشاہ جنوں خط دین، جنوں لیٹر دین،
اللہ اکبر اللہ، یا تے انہوں کوئی جگیر الاٹ کرنی ہوندی ہے یا انہوں کو پلاٹ دینا ہوندا ہے۔ اللہ اکبر، او کہندا یار اے کر، او حسد کہندا ہے یار خط مینوں دے دیو، اے میں وزیر دے کول او گورنر دے کول دے کے اونا وا۔ او اللہ والے نے کیا او یار تو لے جا، او گورنر دے کول گیا ہے نا، او چٹھی کٹ کے دے دیتی ہے، او گورنر نے پڑھی ہے نا، او حسد نو اللہ اکبر اللہ، او چٹھی پڑھی ہے، بادشاہ نے وچ کی لکھیا ہویا سی، بادشاہ نے لکھیا سی اینو ذبح کر کے ایدی کھال دے ڈوڑی بھر کے اس سویرے میرے دربار اندر پیش کر دیو۔ اللہ اکبر اللہ، او بادشاہ کہندا ہے اس حاسد نو او یار نکر تیار ہو جا، او گورنر کہندا ہے اللہ اکبر تیار ہو جا، اے بادشاہ نے لکھیا ہے اور تینوں ذبح کر کے تیری کھال دے توڑی بھر کے اے میرے دربار دے صبح صبح اینو پیش کر دیتا جاوے۔ او حاسد منتا کردا ہے، ترلے کردا ہے، اللہ اکبر سرکار خط میرا نہیں، اے دے میں مانگ کے لے آندا ہے نا۔ اللہ اکبر اللہ، اور کہنا نہیں نہیں انج نہیں ہو سکتا، میں بادشاہ دے حکم دی عدولی نہیں کر سکتا۔ وہ حاسد بندہ اللہ اکبر اللہ اس دنیا جہان دے وچ بھی اور نہیں او دے پلے کچھ پینا نہ اگلے جہان دے وچ کچھ رہنا ہے نا۔ اللہ اکبر، اس حاسد نو جناب قتل کر دیتا گیا ہے۔ وہ درویش نے اور پھر جا کے بادشاہ دی عدالت دے اندر کام کیتا ہے نا، اوتھے جا کے تقریر کیتی ہے، اے بادشاہ سوچدا ہے میں تینوں فلاں ایک گورنر دے کول بھیجیا سی۔ اللہ اکبر اللہ، اے بادشاہ دے سوچ ہی رہا سی او دی کھال دے وچ اور توڑی پئی ہوئی ہے، او دی لاش آ گئی ہے۔ اے بادشاہ کہندا سناؤ گل کی ہے؟ اے کہندا حضرت جی اے جناب میرے کول خط لے گیا سی۔ اے بادشاہ کہندا گل کی ہے؟ آ کہندا ہے تواڈے دربار وچ میں واز کردا سا، تسی مینوں بڑا پروٹوکول دیندے سو، میری بڑی عزت کردے سو، لیکن اے حسد کردا سی، اینوں اے چنگی عزت نہیں سی لگدی۔ اللہ اکبر اللہ، اے جدوں میں سامنے ہو کے بیان کردا سا اینوں میں چنگا نہیں سا لگدا۔ اللہ اکبر اللہ، اے پھر میرے سامنے آندیاں ہویاں بادشاہ کہندا یار تو اس وقت منہ اگے ہاتھ کیوں رکھیا سی، کی وجہ ہے نا؟ اللہ اکبر اللہ، او کہندا اے نفرت کرنوان دے واسطے اس بندے نے میری دعوت کیتی ہے، انہیں مینوں کچا جناب لسن کھوا دیتا ہے، میرے منہ وچوں بو آ رہی سی۔ میں کہیا بادشاہ سلامت نو کدھرے میرے منہ وچوں بو نہ آوے، میں اس واسطے اپنے منہ دے کے ہاتھ رکھدا سا نا۔ اللہ اکبر اللہ، اور جدوں بادشاہ نے ویکھیا ہے نا اللہ اکبر اللہ، اور بادشاہ کہندا ہے اللہ نیکی کمان دی توفیق عطا فرمائے اور جیسا کرو گے ویسا ہی پڑھو گے۔ اللہ اکبر اللہ، اے حسدی جناب اے سزا دینا اللہ دے پاک پیغمبر جناب محمد پاک اور ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم ایک دن سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انس اے جویں جویں میریاں ساریاں سنتاں دے اوتے تو عمل کرنا ہے نا، اللہ اکبر اللہ، اے نماز وچ میریاں سنتاں دے عمل کرنا ہے، اے وضو کرن لگیا میری سنت تے عمل کرنا ہے نا۔ اللہ اکبر اللہ، لیکن گل اے وے اے میرے انس اے جویں عمل کرنا ہے ایویں اے میرے انس کسے نال حسد نہ کری، اے بھی میری سنت ہی نا، اور کسے نال بغض نہ کری۔ اللہ اکبر اللہ، اور دوستو واقعہ حضرت یوسف علیہ السلام دا سنانا چاہتا سا لیکن وقت اجازت نہیں دیتا۔ اللہ اکبر اللہ، او بھائی جس نال محبت او باپ دے کولوں اور ترلیاں دے نال یوسف نوں لے گئے اور کہندے نے ابا جی اسی 10 بیٹے ہاں 10 بھراواں 10 تواڈے بیٹے ہاں، اسی یوسف علیہ السلام دی حفاظت کران گے۔ اور باپ کہندا پترو ایتھے بگیاڑ بڑے نے، ایتھے بھیڑیے بڑے نے، اور کدھرے میرے یوسف نوں کھا نہ جان۔ اور کہندے کمائی سی ایڈی وڈی فوج سی، عزت ساڈے نال اور لوکی باپ دی عزت کردے نے،
اپنے جوان بیٹیاں دی وجہ تو کاروبار اسی کریے لیکن باپ انہاں دوواں دی زیادہ عزت کردا ہے انہاں دوواں نال یوسف دے بھائی نال زیادہ پیار کردا ہے نا اللہ اکبر انہاں مارن دے جناب انتقام بنائے خوب سٹ دیتا ہے نا وہی بڑا پیار کرنے والے اور جنہاں نے موڈیاں دے اوتے چوکے کھڑے آئے نا اللہ اکبر اللہ یہ کہندے ابو جی سی دی رج رج کے حفاظت کران گے اللہ دے نبی نو کہندے نے ابا جی ساڈا جمنا کی ہے تے یوسف نو ساڈے کولوں اے دساں جانیاں کولوں بگاڑ کھو کے لے جاوے اللہ اکبر اللہ اور بیٹیو خیال رکھنا لیکن انہاں بیٹیاں نو کہہ دیتا خیال رکھنا لیکن اللہ اکبر باپ یعقوب نے اللہ اکبر اپنے بیٹے نو اللہ دے سپرد نہیں کیتا بیٹیاں نو بار بار کہندے رہے دا خیال رکھنا اے دا خیال رکھنا اللہ اکبر اللہ لیکن اللہ دی سپرد نہیں کیتا ہے نا اے پریشانی اٹھانی پئی اور یوسف نو کانڈیاں دے اوتے چک لیا اے گھوڑیاں دے اوتے چک لیا اے بڑا پیو دے سامنے بڑا پیار کردے نے اور بڑیاں محبتاں کردے نے اور تھوڑی دور جا کے اللہ اکبر پہلا دوجے چکیا پھر تیجے چکیا ہے نا پھر چوتھے چکیا ہے اے وار واری چک دے جا رہے نے اور دونوں تھوڑے جے دور ہوئے نے اور چک کے زمین دے اوتے مار دے نے اور کہندے لحاظ رکھ انہاں نو سد اور جڑے تینوں سجدے کردے سن او چند نو سد او ستاریاں نو سد او سورج نو سد اور جڑے تینوں سجدہ کردے سن اللہ اکبر اللہ اور کہنے والے بڑی پیاری گل کیتی ہے نا او بھائی جس نال محبت تے موڈیاں اوپر سی چایا او بھائی اور دشمناں وانگوں تے اوپر زمین بٹکایا اور دوجے دے ول اور دوجے دے دل غصہ چڑھیا اور سخت تماچے مارے اور جس وال حضرت یوسف جائے وہ یکو مارن نو آوے اور جویں مصیبت اس دن گزری تے جو قصہ کون سناوے اور نو کو پینڈا اور شہر کنانو اد یوسف روندا جاوے اور روٹی بھی کتیاں نو پا دیتی اور شاید بھی سٹ دیتا ہے اور محبتاں بھی ختم کر دیتیاں نے یہ بھی پریشانی یہ بھی مصیبت حضرت یوسف علیہ السلام نو چلن کی پئی ہے اللہ میرا تے تہاڈا بھلا فرمائے وما علینا الا البلاغ المبین صدق اللہ مولانا باقی انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا دوست احباب وقت نہ تشریف لیا کرو اللہ تہاڈا